آدم علیہ السلام نو اللہ کریم نے تخلیق فرمایا نا، تو آدم علیہ السلام جنت دے اندر اپنی زندگی گزار رہے. ایک دن عرض کی تھی یا اللہ میرا دل کردہ میں ساری جنت دی سیر کر رہا. اللہ کریم نے ملائکہ نو حکم فرمایا کہ آدم علیہ السلام نو ساری جنت دی سیر کراؤ. آدم علیہ السلام جنت دی سیر کرنے گئے تو آدم علیہ السلام فرماتے میں جنت دے اندر 5 نام ویکھے. کنے بولو بولو 5 نام ویکھے. او نا کی نے جڑے اللہ دے نبی آدم علیہ السلام نے جنت دے اندر ویکھے. اللہ دے نبی آدم علیہ السلام فرماتے میں جنت دے اندر 5 نام ویکھے. پہلا نام جڑا جنت دے اندر لکھیا ہے آدم علیہ السلام فرماتے نے میں ویکھیا سامنے لکھیا ہے میں محمود آیو محمد. دوسرا نام لکھیا میں فاطرتیو فاطمہ. تیسرا نام لکھیا میں آلائیو علی. چوتھا نام لکھیا میں احسنتیو حسین. پنجواں نام لکھیا میں محسنتیو حسین. آدم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ 5 نام کیڑے نے؟ فرمایا آدم نام یاد کر لے ایک ویلا آوے گا نام تیرے کم آ جان گے. اللہ دے نبی آدم علیہ السلام نے 5 نام یاد کر لے. ویلا گزر دریا دانا کھا کے جنت تو زمین تے آ گئے. 350 سال روندے رہے دنے بھی رو رہے تے راتی بھی رو رہے. اج کسے دا یار دکھی ہوئے تے یار کلو ویکھیا نہیں جانا. کسے دا عاشق دکھی ہوئے مشوق کلو ویکھیا نہیں جانا. کسے دا طالب دکھی ہوئے مطلوب کلو ویکھیا نہیں جانا. جدوں نبی روندا ہے خالق کلو ویکھیا نہیں جانا. اللہ دے نبی آدم علیہ السلام دنے بھی رو رہے تے راتی بھی رو رہے. ایک دیارے خالق کے کائنات نے فرمایا جبریل جی رب جلیل کم ہوئے. فرمایا میرا آدم پیا روندا ہے جا میرے آدم دے کول چلا جاتے جا کے 5 نام لے لے جڑے آدم علیہ السلام نے جنت دے اندر یاد کیتے نے. جبریل چلے تے آدم علیہ السلام دی بارگاہ دے اندر آ گئے. جدوں آ کے 5 نام لینے شروع کیتے تیرے تے میرے نبی دا نام آیا. اللہ دے نبی آدم علیہ السلام نے عرض کیتی یا اللہ تینو محمد دا واسطہ ہی میرے تے راضی ہو جا. اللہ نے فرمایا آدم علیہ السلام سجدے تو سارے اٹھا لا. وسیلہ میرے یار دا پالیا اجے تے اپنی رضا منگیا. کتنے میرے یار دا وسیلہ پا کے قیامت تک آن والی نسل دی رضا مانگ دو میں سارے تے راضی ہو جاواں. میں وسیلہ میرے یار دا پالے ہی. وسیلہ جو یار دا پالے ہی نا اجے میرے یار دا وسیلہ پا کے اپنی رضا منگیا. جے قیامت تک آن والی نسل دی رضا مانگ دو میں سارے تے راضی ہو جاندا. او ویکھ تیرے تے میرے نبی دا نام کدوں دا پیا چلدا ہے. حضور کدوں دے فضل نے حضور کدوں دے رحمت نے اجے آئے نہیں نہ چلدا ہے پیا. اجے حضور نہیں آئے تے نہ پیا چلدا ہے. تے پھر میں کیوں نہ کہاں تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. تعظیم جس نے کی ہے محمد کے نام کی. اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. جس نے کی ہے محمد کے نام کی اللہ نے اس پہ آتش دوزخ حرام کی. اجے حضور آئے نہیں. نبی کریم علیہ السلام دا ذکر جاری ہے. سرکار دا نام پہ چلدا ہے.